ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ، درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیماً کثیر دی پاکیزہ ہستی تے انتہائی ذی وقار معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، با مقصد خطابات تساں احباب میرے تو پہلے سن چکے ہو۔ خطیب اسلام حضرت مولانا قاری عامر مجید صاحب آف مظفر گڑھ اور انہوں دے علاوہ دیگر احباب گرامی تو دعا ہے اللہ تعالیٰ تہاڈا ساڈا مل بہنا، سننا، سناونا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول منظور فرما کے ذریعہ نجات بناو۔ مرکز البدرین دے اساتذہ کرام، طلباء اعظام، محبین، مخلصین، محسنین تشریف فرمائیں۔ آج دا یہ پروگرام جنہیں دوستیں ترتیب دیتے بھائی وسیم سلفی صاحب اور خصوصاً سارے چاچا جی مہربان چاچا محمد یعقوب صاحب اور فضیلت الشیخ مولانا محمد عیسیٰ مبشر صاحب اور دیگر علماء کرام اور طلباء اعظام، اللہ سونا سب دوستیں بزرگیں دی محنت کو قبول کر کے اللہ آخرت دا نجات دا ذریعہ بناوے۔ جنہیں سارے عزیزیں اللہ دی توفیق نال عظمت والی کتاب قرآن مجید فرقان حمید کو حفظ کیتے، میں انہاں کو مبارکباد پیش کرنا، وال انہاں دے اساتذہ کو مبارکباد پیش کرنا، وال انہاں دے والدین گرامی کو بھی میں دلوں مبارکباد پیش کرنا۔ یقیناً بہت بڑا اعزاز ہے اور دعا گو ہاں کہ اللہ انہیں بالیں کو مرکز بدرین واسطے، اساتذہ واسطے، محسنین واسطے، مخلصین اور معامنین واسطے اور خاص کر والدین واسطے اللہ سونا صدقہ جاریہ بڑھاوے۔ اولاد بہت بڑی نعمت ہے۔ جڑے لوگ یہ نعمت کے محروم ہیں انہوں کو پتہ ہے کہ اولاد کتنی بڑی نعمت ہے، اور جنہاں لوگوں کو رب نے یہ نعمت عطا کی تھی ہے اگر وہ صحیح مانے این نعمت دے مقام کو سمجھن تو اللہ تعالیٰ دا انہاں تے بہت بڑا فضل ہے۔ انبیاء، نبی، رسول، پیغمبر اللہ کے اولاد منگدے ہیں، اتنی بڑی نعمت ہے۔ اور یہ اکھاں دی ٹھنڈک ہے، دل دے سکون دا ذریعہ، زندگی دے پریشان کن حالات اچ، مصیبت زدہ حالات اچ اے اولاد سہارا ہوندی ہے۔ اولاد مان ہے، فخر ہے،
اور اولاد پیو ماں دے خاندان اور نسل دے پھلن پھلن دا ذریعہ ہوندی ہے. جڑا بے اولاد ہوئے لوگوں کو اچھی نظر نال نہیں دے دے، مسکین کو سمجھدن بھامیں کروڑا پتی ہوئے، انہیں مربیاں دا ذکر تھیندے، کروڑے دا ذکر تھیندے، آخر شکوہ اے تھیندے کہ بیچارہ ہے بے اولاد. اساں ایو جے کئی لوگ ڈٹھن جڑے لکھیں روپے دے خرچ کرندن، کوشش رہندن کہ اللہ اے نعمت سا کو دے وے. اولاد بہت بڑی نعمت، نعمت دے نال نال اے اولاد پیو ماں واسطے آزمائش بھی ہے. اولاد پیو ماں واسطے آزمائش بھی ہے، نعمت بھی ہے، آزمائش بھی. لیکن اے پیو ماں آزمائش تو بچ سکدن، یہ نعمت کے فائدہ چاہ سکدن اگر اے پیو ماں ایک کم چا کرن. جیڑے مقصد دی خاطر اللہ اولاد دیں دے، اگر ماں باپ وہ مقصد کو پورا چا کرن تو نعمت بھی ہے تے ازمائش تو انشاءاللہ محفوظ بھی ہے. اور اگر یہ اپنا مقصد پورا نہ کرن، اولاد اللہ نے انہاں کو دیتی ہے اور اپنی اولاد دا جڑا مقصد ہے وہ پورا نہ کرن تو اے نعمت علی چس کے بھی محروم تے الٹا آزمائش بھی. تقریباً لوگیں کو ہر شے ہے پئی کھاون پیون دی کمی کہیں نہیں، کنہیں کو اگر بڑھڑا کی تھی ودیے تے اولاد کی تھی ودیے، اگر کنجھاں کی تھی ودیے تے اولاد کی تھی ودیے، کمزور کی تھی ودیے تے اولاد کی تھی ودیے، جے پیو ماں کو شرمندہ کی تھی ودیے تے اولاد کی تھی ودیے. ایک یہ اولاد والا رشتہ ہے جتھا ماں باپ دی بریک لگوے نہیں. ماں باپ او حجت نہیں کر سکتے، او بحث نہیں کر سکتے، او جھگڑا نہیں کر سکتے جڑا عام روٹین اچ بے نال ہوندے. اولاد دے سامنے ماں باپ اکثر سر سٹی بیٹھے ہوندے. لیکن ان دی وجہ کیا ہے کہ جیڑی وجہ تو اللہ نے اولاد دیتی آئی اور اللہ اولاد جیڑی وجہ تو دیں دے، اساں وہ وجہ کدیں نہیں ڈٹھی، کدیں غور نہیں کیتی، اساں کدیں وہ وجہ تے توجہ ہی نہیں کیتی. سارا نظریہ یہ ہے کہ اللہ اولاد دیں دے تاکہ بڑھے پہ سارا سہارا بنے، ساکو کھٹ کما کھواوے، بس اساں انہیں دا کھچا کھاؤں ہون تے اولاد جوان ہے، ساکو کیا ضرورت ہے محنت مزدوری کرن دی. اولاد ہے پئی رقبے جانن تے اولاد جانے، اولاد ہے پئی ویزا جانے تے اولاد جانے، اولاد ہے پئی زمینہ جانن تے اولاد جانے، اولاد ہے پئی کاروبار جانے تے اولاد جانے. حالانکہ بھائیو اولاد دی پیدائش دا مقصد اے ہرگز نہیں. رب نے ہی واسطے اولاد نہیں دیتی کہ انہاں کو رقبے دیو، انہاں دے ویزے گھنو، انہاں کو ذریعہ معاش بنا دیو، انہیں کو تساں دکاندار بناؤ، انہیں کو تاجر بناؤ. یہ ساری چیزاں تساں اولاد دے فائدے اس تک کریں دے ہو، لیکن اولاد کو تساں اپنے فائدے واسطے کتھا استعمال کیتا ہے. ہنر سکھائے ہوئے کہ کو فائدہ ہے اولاد کو، زمین گھن دیتی ہوئے کہ کو فائدہ ہے اولاد کو، دکان لا دیتی ہوئے کہ کو فائدہ ہے اولاد کو. کملے تھی گئے ہو، اللہ نے تو کو عقل دیتی ہے، اولاد کے تساں آپ اپنے آپ کو فائدہ کدا دیتے، اپنے فائدے واسطے اولاد کو کدا استعمال کیتا ہے. جو فائدہ سوچے ہوئے ویزا گھن دیتے ہوئے کہ کو فائدہ ہے اولاد کو، پی ایچ ڈی کرائی ہوئے، ایم فل کرائی ہوئے، ڈگری دیوائی ہوئے کہ کو فائدہ ہے اولاد کو. تو آپ کو کیا فائدہ ہے؟ جیڑا تو آپ کو فائدہ تھی منے وہ تساں سوچا ہی کرے گی، انہیں ہوتے تساں کریں غور ہی نہیں کیتا. دنیا چی فائدہ ہے، آخرت چی فائدہ ہے. دیکھنا ذرا میری طرف ہے غور نال، بات کو سمجھنا. اولاد کت واسطے ہوندی ہے ذرا پہلے ہی دے ہوتے غور کرو. اللہ اولاد دینا کیوں ہے؟ اولاد دی پیدائش دا مقصد کیا ہے؟
قرآن کریم میں اللہ تعالیٰ نے ایک نبی دی دعا دا ذکر کیتا کہ جڑے ویلے وہ اللہ کے اولاد منگدا پیا وہ ذرا دعا تے غور کرے اسائیں اولاد منگدے ہیں تے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام بھی دعا منگی ہے لیکن دعا اج فرق ہے انہوں دی دعا کیا آئی رب حبلی من الصالحین اے پروردگار اے رب العالمین میں حضرت ابراہیم کو عطا کر میں کو دے عطا کر کیڑی شے اولاد دے اولاد دے لیکن کینجی دے من الصالحین اے اللہ میں ابراہیم دی دعا ہے کہ میں کو اولاد دے تا کیڑی دے جی چاچا احمد نیڑے تھی آدھا چاچے نیڑے تھی آؤ میرے چاچے پرانے یار ہو تو سائیں بھائی جان در اے تھے اتنا پولا تو بندہ ووٹ منگنا جائیں کلو ہی نہیں باندھا جتنا میرے کنے پولے تھے بیٹھے ہو نیڑے تھی آؤ نیڑے دیوار چھوڑ دے بیٹھی ہو بھئی چھوٹے بچے بھی بیٹھے گال کو سمجھو ذرا کہ چاچا احمد نا نال تھی دے کچھ سارے ادھی تقریر تے ایک کروا گئے سارے حضرت ابراہیم علیہ السلام حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اللہ دی بارگاہ تے پتر دا سوال کیتا بیٹے دا بڑی توجہ نال سن دے نو غور نال سن دے تو ساں بھی غور نال سن دے ہو لیکن یاد کیچاں کرو تقریرہ مسئلے پکائے کرو میں کئی ہو جائیں لوگ ڈٹھن جڑے تقریرہ سن کے جمعے دے خطبے دے دن تقریرہ انہیں کو یاد تھی گا تو ساں غور کرے سو تو کو یاد تھی سی خطیب پاکستان مولانا قاری محمد حنیف یوسف صاحب موجود ہیں اللہ انہیں کو جزائے خیر دے وے تشریف گھنن تو ساں سارے احباب ذرا سنو میری بات اولاد اللہ دینا کیوں ہے اور اولاد دی پیدائش دا مقصد کیا ہے بھائی ابن سینا پیاں پہلے حضرت ابراہیم علیہ السلام دعا پہ کرنن اللہ سیاں میں کو بیٹا دے میں کو پوتر دے ایو جیاں دے جڑا دکاندار ہوئے ہاں تگڑا تھی بے ہینڈ بریک ساری چاچے دے زی میں تو سائی نال تھی وہ ذرا اللہ سیاں ایو جیاں پوتر دے جڑا تاجر بنے کہنا ایو جیاں بیٹا دے جڑا میں کو کھاٹ کما کھواوے ایویں آکھیا اسے بولو یا اللہ ایو جیاں بیٹا دے جڑا سیاست دان بنے نا اچھا کرے نا سادہ وقت نہ اچھا کرے کیا خیال ہے حضرت ابراہیم علیہ السلام نے انجی کوئی دعا نہیں کی تھی جڑی دعا اساں کرنے حضرت ابراہیم علیہ السلام اپنے پوتر دا سوال پہ کرنن اللہ کریم دی بارگاہ چے شرط کیا پہلنن اے اللہ میں کو پوتر دے میں کو بیٹا دے لیکن کینجا دے من الصالحین اے پروردگار میں کو بیٹا دے تے نیک بیٹا عطا فرما جے سیاست دان بناویں میں کو کوئی فائدہ نہیں پوتر کو فائدہ ہے تاجر بناویں میں کو کوئی فائدہ نہیں پوتر کو فائدہ ہے جاٹ کسان سیانا دنا بناویں میں کو دی دنائی دا کوئی فائدہ نہیں پوتر کو فائدہ ہے میں اب ابراہیم کو پوتر دا تاں فائدہ ہے جنا میڈا پوتر نیک چا بناویں میڈی ذات کو ابے کو کیڑے ویلے فائدہ ہے جڑے ویلے پوتر جڑے ویلے اولاد ماں باپ کو ویلے فائدہ ہے جڑے ویلے اولاد نیک ہوئے اصل اولاد منگین دی آخرت دی بہتری واسطے اصل اولاد منگین دی قبر دی روشنی واسطے اصل اولاد منگین دی بھی آخرت دے سدھرن واسطے اصل اولاد منگین دی اپنی بہتری واسطے جڑی اولاد واسطے پیو معاف بھلا کر ونجن اپنے واسطے بھلا نہ کرن والتا کوئی فائدہ کہے نہیں حضرت ابراہیم علیہ السلام دعا پہ کرن اللہ میں کو نیک دے ابراہیم کو کی میں پتا نیک پوتر دی ضرورت ہے حضرت ابراہیم پچھلے دور
دور دا واقعہ یاد کیتی ودیان جڑا حضرت نوح علیہ السلام دے دور چ گزریا اللہ کریم نے او بھی واقعہ قرآن چ دسائے کیونکہ ابراہیم نبی کے پہلے حضرت نوح علیہ السلام گزر گئے ہیں تے جڑے ویلے حضرت نوح علیہ السلام دے پوتر دی واری آئی جیندا نا کنانا جڑے ویلے پانی چ بڈدا پیا حضرت نوح نے دعا کیتی آئی اللہ سیاں تیرا وعدہ ہے تیرے اہل و عیال کو بچے سو اے بھی میرا بیٹا ہے وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ اے اللہ تیرے وعدے سچے ہوندن ان بنی من اہلی اے میرے اہل دے وچوں ہے اللہ پاک نے فرمایا میرا پیارا نوح پیغمبر تو وعدے ہے میرے اہل وچوں ہے میں اللہ کریم دا اعلان ہے انہو لیس من اہلک اے تیرے اہل چو نہیں نبی دے میرے اہل چو ہے اللہ دے تیرے اہل جو ہے نہیں نبی بھی سچا ہے اللہ بھی سچا ہے نبی دے میرے اہل بھی جو ہے میرے ٹبر بھی جو ہے حضرت نوح علیہ السلام دے جواب چا اللہ فرمائے دے تیرے اہل جو نہیں یا اللہ وجہ کیا ہے اے میرے اہل دے وچوں کیوں نہیں اللہ کریم نے فرمائے نطفہ تا تیرا ہے جینیاں تے تسائیں ہے تے تھوڑا بیٹا لیکن میں اللہ دے نزدیک پوتر اوندانا ہے جڑا نیک ہوئے جڑا نیک نہیں ہو پیو دا پوتری نہیں بن سکتا بارہا پوتر نہ نیک نہیں تے سمجھو پیو ماں بے اولاد ہے ایک پوتر لیکن نیک ہے سمجھو پیو ماں صاحب اولاد درجن دے درجن بالن لیکن نیک نہیں تے سمجھو پیو ماں بے اولاد ہے اللہ پاک نے فرمایا میرا نوح پیغمبر اے تیرا بیٹا نہیں وجہ ہے کہ انہو عمل غیر صالح اے نیک کہنی ایمستے تیرا پتر بھی کہنی ایہو ڈر حضرت ابراہیم علیہ السلام دے دل لے جا ایہو واقعہ ذہن چراکیں غیر صالح والا فیصلہ اپنے دماغ چراکیں اللہ دی بارگاہ چاہیے شرط لا کے دعا پہ کرن رب حبلی من الصالحین اے پروردگار میں کو کنان ورگا بیٹا نہ دیویں میں کو پتر دیویں تا نیک تا صالح عطا فرماویں چاچے کو سمجھ آئیے نہیں آئی تو میں وال سمجھے نا جیڑی اولاد نیک نہیں او اولاد بولو نہیں بندہ بے اولاد ہے لکھوا کے نو میرے ٹکے بھننے والی فائدہ کہیں نہیں جتنا مرضی دے ہاتھ پیسے ان رکھے جتنا مرضی دے اتے خرچ کرے نیک نہیں نا سمجھو ہی بھی اولاد نہیں اولاد اللہ ہی واسطے نہیں دیتا کہ اولاد نیک بنے تے بدلے چ پیو ماں دی قبر ٹھرے سمجھ آئیے نہیں آئی دیکھو میرے ذرا پیو ماں دی کیا ٹھرے پیو ماں دی کیا ٹھرے حضرت ابراہیم علیہ السلام جڑے ویلے اپنے بیٹے کو کعبہ بیت اللہ والے نشان دے قریب چھوڑ کے آون لگے ہیں اللہ کریم نے فرمایا مانگ کیا مانگ دیں میرا خلیل حضرت خلیل نے اللہ دی بارگاہ دعا کی تھی آئی تے منگیا کیا آئی جیڑا کچھ حضرت خلیل نے اپنے پتر واسطے منگیا ایو کچھ تساں بھی منگیا کرو ایو اصل اولاد دا مقصد ہے حضرت ابراہیم اللہ دی بارگاہ اپنے ہاتھ جا کے اپنے پتر واسطے دعا پیا کریں اللہ پاک نے قرآن کریم دعا ذکر فرمائیے حضرت ابراہیم علیہ السلام پہ آدن ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة حضرت ابراہیم علیہ السلام دعا پہ کرنا پروردگارا پتر عطا کر دیتے ان چھوڑی میں نہ تیرے گھر والے نشان دے نیڑے لیکن میں ابراہیم دی نیت ہے میں ابراہیم دی دلی تمنا ہے میں کو میرے پتر دے نغن دی کوئی پرواہ نہیں
تو آکو رولا کہتا ہے نگاندا کہتا ہے لکڑی ماری پیو کانڈو ندی چھلی پیو کیوں کام تے نہیں ویندا مردار کام تے نہیں ویندا نال 4-5 بندے ہی چھک چھوڑے دے ہو کام تے نہیں ویندا کام نہ کرے سی کھاؤ سی تیکو کی فکر ہے بھئی جلو 4 مہینے دے ہاں ماں دے پیٹے چاہ ان دا روزی اللہ سے لکھیا کہ کہنا لکھیا تے تون جتی مردی لکڑی مارے روزی وہ ملنے جے نہ مارے والی روزی وہ ملنے اے اللہ میں کو میرے اسماعیل دے روزی دی کوئی فکر نہیں میں کو میرے بیٹے دی صحت دی کوئی فکر نہیں جیڑا تے مقدر بڑھائے میرے بال کو ملویں درازی اللہ سیاں میں کو میرا پوتر اسماعیل تاں فیدہ دے سی ہر کوئی اپنا فیدہ سوچیں دے ہر کوئی اپنا فیدہ سوچیں دے تے کو رب نے اولاد دیتی ہے اپنی اولاد کے اپنا فیدہ چاہ جے تے کو فیدہ نہیں دے سکتی اولاد سمجھو تیری اولاد نہیں حضرت ابراہیم علیہ السلام آدھے پہن اللہ پاک کا میرا جڑا بیٹا ہے میں ابراہیم دی دلی دعا ہے ایکو اپنے دردہ نمازی جا بنا اے اگر نمازی بن ونجے میری دنیا بن پوسی میرا پتر نمازی بن ونجے میری قبر بن پوسی اے نمازی بن ونجے میری آخرت بن پوسی میرا خزانہ تو ہے جنہیں نمازی ہوئے میری اولاد سرمایہ تائیں جدائے نمازی ہوئے میری اولاد نعمت تائیں جدائے نمازی ہوئے اللہ سیاں میری آخرت تاں بنسی میری زندگی تاں سور سی جدہ میری اولاد نمازی ہوئے اللہ پاک علی یقیم الصلاۃ میرے پتر کو نمازی جا بنا تے جڑے ویلے پتر نمازی ہوئے دکاندار پتر اپنے پیو ماں کو یاد نہیں کرے گا عہدے دار پتر اپنے پیو ماں کو یاد نہیں کرے گا نوکری والا پتر اپنے پیو ماں کو یاد نہیں کرے گا جٹ تے کسان زمین رہاون والا پتر اپنے پیو ماں کو یاد نہیں کرے گا جے پتر ہوئے نمازی نماز چ بیٹھا ہوئے اتحیات چ بیٹھا ہوئے اتحیات چ بے کے آدھا بیٹھا ہوئے رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی والے والدیا فجر دی نماز تے پترا دا کھڑے والے والدیا ظہر دی نماز تے اولاد دی کھڑیے والے والدیا عصر دی نماز اولاد دی کھڑیے والے والدیا مغرب دی نماز اولاد دی بیٹھیے والے والدیا عشاء دی نماز اولاد دی بیٹھیے والے والدیا جمعہ دی نماز اولاد دی بیٹھیے والے والدیا والے والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اولاد کت واسطے اللہ دیں دے تاکہ اولاد نیک بنے چاچا کیا بنے بولو کیہیں کام دائے لاکھ روپیہ کماوے تیرے کیہیں کام دائے حضرت تے کو روزی وہ ملنے جڑا تیرے نصیب ہے خوش تھیا ودے میرے پتر نوکری آلین خوش تھیا ودے میری اولاد ماشاءاللہ وڈا گبھرو ہووے شالا او 20 سال سعودی ہے اچھا وال ان کو جڑا چھوٹا ہے ان کو دبئی بھیجم فخر نال بیٹھا دے بیا جڑا وہ وچواں نہیں وچواں جیا او ماشاءاللہ نوکری کریں دے واہ میں نال بیٹھا ہوں سیرے پواں چاچے کو ایک نوکری ہے بیا دبئی ہے بیا سعودی تائیں اپنی قبر کیویں بناونی ہے تیکوں اللہ نے اولاد لیتی ہے تیکوں اولاد کی نے تیری آخرت کیویں بنسی سعودی آلائی تے اپنے اکاؤنٹنج مڈی پیا بھیجیں دے جے دبئی آلائی ہوئی پیسہ اپنے نہ پیا کریں دے جے کوئی افسرے ہوئی اپنا سارا کچھ پیا کریں دے تیرے وصلے کیا بازی بڑا سیانا بن کے میڈا جڑا وہ نکا نکا نہیں وہی ماشاءاللہ کاریگاری بھی اپنے پیریں تھے آپ کھڑے ہیں واہ فخر نال سینہ چوڑا کر کے آدھے بیا ہاں کس ایک ہون سنی درہ بیا ہاں ہے کھنجے نہ ہوی کوہن دا تے نہ ہوی
ڈوہان دا او کو بدرین سٹ آیا سبحان اللہ ودا ودا جڑا ہے سعودی ہے بیا جڑا ہے دبئی ہے وچما افسر ہے بیا ایک نکا او یا اپنے پیریں تے کھڑے بیا ایک چھوٹا ہاتھ دیتے اللہ سے پیٹ گھروڑی کہیں کام دا ہی نہیں نہ مال دی کی دیس کریں نہ پڑھے کریں اچھا اوندا کیا کیتے او کو آگے مدرسے سٹ آیا جڑا کہیں کام دا نہیں جڑا کوہان دا نہیں جڑا ڈوان دا نہیں تیری قبر تے آخرت دی نجات دا ایو ہکو ذریعہ پیا بڑھ دے اولاد ویلے نیک بن دیئے جیڑے ویلے اولاد دی تربیت کری جیں تے پتر ہوندا بھی ہوئے جڑا نیک ہوئے دھی ہوندی بھی ہوئے جڑی نیک ہوئے جڑی اولاد نیک نہ ہوئے او اولاد نہیں ہوندی اکھاں دی ٹھنڈک تاں بن سی جڑا نیک ہو سی تیری قبر تاں ٹھر سی جڑا اولاد نیک ہو سی جڑے ویلے اولاد نیک بن گئی حضرت ابراہیم علیہ السلام دعا پہ کریں دیاں اللہ سیاں میرے پتر کو نمازی چا بناؤ جڑے ویلے پتر نمازی بن ونجے ول اللہ کریم دی رحمت تے برکت آویں دی رہندی تربیت کر اولاد دی نیک بنا اولاد کو یہ اولاد نیک ہے تے ہر جائے نیک نہیں تے کشے نہیں بنی اسرائیلی روایت ہے فلا تصدقوه ولا تکذبوه نہ تصدیق نہ تکذیب ویسے میں تے کو دسینا پیاں ذرا سمجھی گال کو عیسیٰ علیہ السلام ایک قبر کے گزرین تے اللہ کریم نے فرمائی قبر علیہ کو عذاب تھی نہ پائے تے حضرت عیسیٰ علیہ السلام والا واپس جلے پہ ولدین اللہ نے فرمایا عذاب ختم تھی گئے اون دی وجہ ہے کہ ایندہ ہے کہ پترا اون زمین تے کھڑ کے پڑھے بسم اللہ الرحمن الرحیم اون بسم اللہ چا پڑھئے اسا اون دی بسم اللہ کو پسند چا کیتے سے تے اون دے موئے ہوئے ابے دی قبر کو جنت دا باغ بڑھا لیتے سے فائدہ تھیا کہ نہ تھیا تے جیڑی اولاد کو وضو دا ہی پتہ کہنا ہوئے وہ تیری کہیں اولاد ہے جیڑی اولاد نماز ہی نہ پڑھ سکے وہ تیری کہیں اولاد ہے جیڑی اولاد تیرا جنازہ ہی نہ پڑھا سکے وہ تیری کہیں اولاد ہے جیڑی اولاد کو تیرا پتہ ہی نہ ہوئے بھی ابا کھونے تے اممہ کھونے ادب نہ جان دی ہوئے اے تیری کہیں اولاد ہے اللہ نے تقوی اولاد ہی واسطے نہیں دیتی دے روزی روٹی دی فکر کر اللہ نے تقوی اولاد ہی واسطے نہیں دیتی دی نوکری دی فکر کر اگرچہ کرنی چاہیے دنیاوی تقاضا ہے کوئی حرج نہیں لیکن ترجیحی نہ دے مقصد نہ بنا اصل تے چاہتا ہے کہ جڑا اولاد کو نیک بنا گئے پیو ماں تے اللہ پیو ماں دی دنیا ہی سونی کر دیں دے آخرت ہی سونی کر دیں دے تے اولاد جڑے ویلے نیک بن ونجے نبی پاک نے فرمائے اذا مات الانسان انقطع عنه عمله الا من ثلاث صدقۃ جاریہ او علم ينتفع به او ولد صالح يدعو له بندہ مر ونجے ہر شے ختم لیکن ترائے چیزاں فائدہ رہیں صدقہ جاریہ علم جڑے علم نہ لوگیں کو فائدہ تھیا تے تریجی چیز کیڑی ہے اولاد نیک ہوئے تے دعا کریں دی ہوئے پیو ماں دے حق کے دعا اوہا اولاد ہی کرے سی جڑی اولاد نیک ہو سی نیک اوہا ہی بن سی جڑی اولاد دی تربیت تھی سی تے اوہا اولاد نیک بن سی اوہا اولاد دعا کرے سی جڑی اولاد نماز نہیں پڑھ سکتی ہو پیو ماں دے حق کے دعا کیڑے ویلے کرے سی ہی واسطے تقاضا ہے کہ پیو ماں دے حق کے اولاد جڑی نیک بھی ہوئے تے دعا بھی کرے اللہ ایسی اولاد کو پیو ماں دے مرن دے بعد صدقہ جاری بنا دیں نیک بنے سو کہ نہ بنے سو تربیت کرے سو کہ نہ کرے سو نبی کریم علیہ السلام دے کٹھے ایک بال روٹی بیٹا کھندائی نبی پاک نے فرمائے بسم اللہ پڑھ کے کھا تے اپنے اگو کھا تے سجے ہاتھ نال کھا کہ جی سونی تربیت کریں دے بن اساں کریں بالے نے کٹھے روٹی کھا دی کہیں نہیں کیا خیال ہے جڑا بالے نے کٹھے روٹی کھاوے نال تربیت کرے پتہ لگ دے نا بھی یہ کھا سکدن کہ نہیں کھا سکدے چنگا کھندن یا برا کھندن نبی کریم علیہ السلام نے فرمائے بسم اللہ پڑھ کے کھا تے سجیت یہ تربیت ہے سجیت نہ رکھا تے اپنے اگو کا کھل بے یمینک
وَمِمَّا يَلِيكَ اگر کٹھے بے کے نہ کھاونا ہویا تے اگو کھاون علی تعلیم نہ دیتی گئی ہویا اپنے اگو کھاون دی تعلیمی واسطے دیتی گئی ہے کیونکہ طریقہ کار ہے کہ کٹھے بے کے کھاونا چاہیے ہے جڑا بندہ کٹھے بے کے کھاوے برکت آوے نیرامی ہے اللہ دے پاک پیغمبر اپنے بالیں دی تربیت کریں دیان تو ساوی جڑا بالیں کو دین سکھا ونجے جڑا پیو ماں بالیں دی تربیت کر ونجے جڑا پیو ماں بالیں کو دین سکھا ونجے نیک بنا ونجے سمجھو اندی دنیا بھی صدر گئی ہے تے آخرت بھی صدر گئی ہے اللہ دے پاک پیغمبر سواری تے سوارن آپ دے کٹھے حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بھی سوارن چھوٹے ہیں بچپن دی حالت چن اللہ دے نبی تربیت پہ کرن یا غلام اوے بالا چھوٹے بچے کو عربی غلام دے نال سڑن یا غلام اے بالا تے غلام و بال کو سڑی نے جڑا کچھ سیانا بھی تھیا ودا ہوئے یا غلام اے بالا جی اللہ دے نبی آپ نے فرمایا میں تیری تربیت کریں گا تو سامی تربیت کی تھی کرو اولاد دی ایویں جیویں نبی سے ہی کرنے پہنا اللہ دے نبی دسو کیا حکم ہے آپ نے فرمایا احفظ اللہ یا حفظ کا اے میرا پتر عبداللہ میری تربیت ہے میری نصیحت ہے میری نصیحت ہے اے میرا پتر عبداللہ اللہ دی حفاظت کی تھی کر اللہ تیری حفاظت کرے سی اللہ دے دین دی حفاظت کی تھی کر اللہ تیری حفاظت کرے سی اللہ دے نمازیں دی حفاظت کی تھی کر اللہ تیری حفاظت کرے سی اللہ دے حکم دی حفاظت کی تھی کر اللہ تیری حفاظت کرے سی جیرا اذان نہ سن کے نمازیں آلے پاسے بھاج پوے سمجھو اے نماز دی حفاظت پیا کرنے جڑے رمضان جا کے روزیں دا اہتمام کرے سمجھو اے اللہ دی حفاظت پیا کرنے جدی زکاة بن دی ہوئے تے ٹائم تے زکاة لیندہ پیا ہوئے سمجھو اے اللہ دی حفاظت پیا کرنے جڑا حج عمرے کر کے اللہ دی سمجھو حفاظت پیا کرنے اللہ دے نبی نے فرمایا احفظ اللہ یا حفظ کا میری تربیت نصیحت ایویں اللہ دے دین دی حفاظت کر اللہ تیری حفاظت کر چھوڑے سی اساں تے اپنے بالیں کو کدے نہیں سمجھایا اساں کرے نہیں ہے کیا چوری نہ کی تھی کر اساں کرے نہیں ہے کیا ڈکیٹی نہ کی تھی کر اساں کرے نہیں ہے کیا نماز پڑھی کر پتر آدھے ہوئے صحیح مولی صاحبہ نہیں گر جوانن گبھرو انشاءاللہ ہی آتی ہم نے منینن گوال جو کروں اکھیں کر دی اندن واہ جلے 4-5 گمی دا گھا نہ کپی جاوے اونگلے توں اکھیں کٹی ودا ہوں دی جلے وہ نماز تے نہ منجے والا وہ اکھیں کٹی ہوں دے انہا مطلب ہے تیری تربیت جو رولا ہے ٹپے تلے رہے تھے تیری ہار منے دے تائیں کہ مہمان ہے بیٹن سودا سلف گھننا ہو گھننا ہے تائیں کہ سبزی گھننا ہو گھننا ہے تائیں جیڑی گال کیتی ہے منی ہے تائیں کہ مکینیکل بن مستری دا کام سکھو ہو گئے نسی منی تے تیری نماز دی نسی منی قرآن دی نسی منی اوکو رشتہ داریں دی سنیان کرامیاں اوکو وضو طہارت دے طریقے دسامیاں اوکو عالم دین کے گھنامیاں حافظ صاحب کے قاری صاحب کے گھنامیاں بھی یہ میرا پتر ہے میرا بچہ ہے اندی تربیت کرو ایکو سمجھاؤ زندگی کیویں گزری نہیں ہے سمیدہ کیویں علیدہ کیویں کھویندہ کیویں اوے جیڑے پیو ماں دی اولاد تربیت یافتہ ہے تا نیک اے پیو ماں خوش نصیب ہیں تا جنہ دی اولاد نیک نہیں نا سمجھو اے پیو ماں ہے نہیں بے اولاد انہ دی اولاد ہے ہی کہنا ہی مستے اولاد دی تربیت کرنی ہے نعمت ہے یا کہنا اولاد بولو تو جیڑا پیو ماں اولاد دی تربیت کی تھی ودا ہوئے ساری زندگی اولاد ڈر دیئے ودی اچھا جھکانا علامہ کی تھیں ابا انہی نراض نہ تھی پویں تو جیڑا پیو ماں تربیت نہیں کرنا ساری زندگی پیو ماں ڈرتا ودا ہوندے کہ تھیں اچھا جھکا آلائیں ہم تو سر والی نہ لگے پھوڑا نہ گھت رہے گبھرو کیا خیال ہے ہی واسطے انہاں کو تمیز سکھاونی چاہی دی ہے انہاں دی تربیت کرنی چاہی دی ہے تاں دنیا دا فائدہ ہے
تاں آخرت دا فائدہ ہے اللہ دے پاک پیغمبر یہ تربیت کرے نیان نبی کریم علیہ السلام دی نظر پہ گئی آپ دا نواسہ ہے آپ دا دوترہ ہے حضرت سیدہ فاطمہ تزارہ رضی اللہ عنہ دا لخت جگر ہے حضرت علی شیر خدا دا بیٹا ہے حسن بن علی حسین بن علی دا وڈا بھرا ہے چھوٹا جیاں بال ہے ایمیں پینڈ دا دانا چاہتے سی تے اپنے منہ چپاتے سی اللہ دے پاک پیغمبر دی نظر پہ گئی ہے آپ نے ون کے حضرت حسن ابن علی دے منہ وچوں پینڈ دا دانا گجے جا آپ نے فرمائے جتھوں تے پینڈ دا دانا چاہتے اے صدقۃ الفطر دا مال ہے اللہ پاک نے صدقے دا مال تیرے نانے تے تیرے نانے دی آل اولاد تے حرام کیتا ہے اگر تے دانا کھاتا جا اللہ نے پوچھ گیا میں کیا جواب دے سا اسا دے بال سمن دیو چلو بال راہن دیو اسا بال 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 دا نعرہ مار کے اسا اپنے بالیں کو بگاڑ دیتے تربیت ہوں دی بھی ہوں ویلے جڑے ویلے بال ہوں اگر وڈے بن ونجن تول تے نصیحت قبول ہی نہیں کرنے ہوندے بچپن دی تربیت پتھر دی لکیر ہوندی راندی ہے جڑا بچپن وچ اپنے بالیں کو جی جی سکھا گئے جڑا بچپن وچ اپنے بالیں کو اذان نماز سکھا گئے جڑا بچپن وچ اپنے بالیں کو قرآن تے دین سکھا گئے جڑا بچپن وچ اپنے بالیں کو اماں تے ابے دے رشتے دی سنجان کرا گئے جڑا بچپن وچ اپنے بالیں کو وضو تے طہارت تے غسل دے طریقے سمجھا گئے سمجھو اے وڈا ہو کے والے پیو ماں واسطے ذریعہ نجات بنوے سی نہ سی نہ بال سمن دے اسی بال ایک رہن دے اسی بال اے گھر چ رہوے بال اے وی تبالا اے وی تبالا اللہ دے نبی کریم آگ سکتے ہیں چلو بال پنڈ دا دانا خیر کھا گنے بعد سمجھا دے سوں آپ نے منہ وچوں کٹ گی دیئے آپ نے فرمائے اے حرام ہے صدقے دا مال اللہ دے پیغمبر نے پنڈ دا دانا کیوں کجھے دس دے ماں کیوں کجھے نے پنڈ دا دانا ہر چ کیا ہاں پنڈ دے دانے کھاوانے چ ایک تے دانا ہاوی نبی دے خاندان دا بال ہر چ کیا ہائی ایک دانے دے کھاوانے چ مرکز بدرائنے چاوانا لے ہوں وجہ توارے گوشت گزار پیا کرے نا ایک لکمہ یا ایک دانا کہیں بچے دے پیٹ چ لگا ونجے حرام دا والا ایسا بال کنہیں نیک نہیں بن سکتا جڑے بال دے میدے چ حرام دا لقمہ پوج ونجے اے بال کنہیں حیا والا نہیں بن سکتا اے بال کنہیں پیو ماں دا فرما بردار نہیں بن سکتا اللہ دے نبی نے پنڈ دا دانا کٹ گئی دے آپ نے فرمایا میرا بیٹا حسن خیر ہے وال کہیں ویلے کھا کے نہیں سی تے نتیجہ کیا نکھتے حرام کے بجائے نے تربیت کی تینے اللہ نے حضرت حسن ابن علی کو جنت دے جوانے دا سردار بنا لیتے اچھی آنکھو سبحان اللہ بچے نیک بناؤ یہ سرمایہ آئی وے تو ساں جیندیں اپنی جمع پونجی بناونی ہے نا بالیں کو نیک بناؤ تو ساں جیندیں امیر بڑھنا چاہندے ہو اپنے بالیں کو نیک بناؤ تو ساں جیندیں خزانے کماون چاہندے ہو اپنے بالیں کو نیک بنا ونجو سمجھو بہت بڑا خزانہ ہے جیندے بال ہی نیک کہنی ہو آکھے میں کروڑا پتیاں میں کو کروڑ پتی نہیں سمجھدا او کاکھ پتی بھی نہیں جیندے بال نیک نہیں ہی واسطے اپنے بالیں دی تربیت کر اپنے بالیں دی تھک تا نہیں ویا مرکا تھک تا نہیں ویا بولو کرنی ہے تربیت نہیں کرنی کتی سارے جماعتی ساتھی محبت علیہ آئے بیٹھے ہو تے اللہ نے تقریباً سارے کو بال دیتن ہے نہیں کہنا اے تک کتا لکھیا کھڑے جلے بال کہنا ہاں اون والے تم کو اللہ دینا پیا تے ہون تو بال دا کھٹا کھو سے بال کو دین علیہ پاسے لا نیک بنا اللہ اون دے برکت اس تیرے روزی ہے اللہ برکت پیدا کر دے سی بال دے نیک عمر دی وجہ تو اللہ تیرے روزی ہے برکت پیدا کر دے سی تربیت کی تھی کر اولاد دی اللہ پاک کی میں تربیت کریجے اللہ پاک نے فرمایا ایویں کرو جیویں میرا بندہ حضرت لقمان حکیم اپنے پوتر دی تربیت بیٹھا کرنے کون بیٹھا کرنے
اللہ نے پوتر دیتے تے پوتر کو سجس چاہ تے جیڑا کچھ پوتر کو حضرت لقمان حکیم بٹھا دے ایہو کچھ تے تساں اپنے پوتر کو آکھیا کرو، ایہو کچھ تے آپ کو وعدہ کریں دے ہو تو آکے نے نہیں سمجھتے استادیں دے حوالے کرو، جب بندہ نہ بنا دے بندہ وہ تو والا استادیں نہ کام ہے، جے تواڈی عزت نہیں کریں دے وہ آدھران پیو ماں بال کو آسمان کی نے تلے زمین تک کنے دے تے استاد بال کو زمین کی نے اتے آسمان تک کنے دے، ایویں یا کہنا نیک بنا گئے ہو اپنے بالے کو کامیاب ہو، یا اللہ کیویں تربیت کری جے۔ اللہ پاک نے فرمائے سورت دانا سورہ لقمان ہے، سورت نمبر 31 ہے تے سپارہ نمبر 21 ہے۔ اللہ کریم نے فرمائے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ يَا بُنَيَّ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ ان الشرک لظلم عظیم۔ ذکر کرو ویلے دا جڑے ویلے حضرت لقمان حکیم اپنے پوتر کو نصیحت بیٹھے کریں دیان، واعظ بیٹھے کریں دیان تے آدھے بیٹھے ہیں او میرا پوترا لا تشرک باللہ، اللہ نال شرک نہ کیتا کر۔ تربیت تھی نہیں پیا کہنا، تھی نہیں پیا کہنا تساں کڈنا کے تساں کڈنا کے اساں تو یہ نصیحت کر کے سمجھتے ہیں فجر نال یار میں متا چر کے اٹھاں وقتی اٹھ کے نا یہ بکریاں تو ذرا چاچے رمضان دے بھی گھیج چھیڑ ونجی، رمضان ہی گلیا تے بکریاں ہی گلیا تے پوتری گلیا، کیا خیال ہے؟ ابا میں انہیں اندہ پہ ہم رستے کہیں پئی آئی تھا نا کیا کراں ادھے بھو والے پلے جولا ساڑھ متا کوئی دیکھ گنے، آپ تربیت کریں میں بیٹھے ہو چوری دی، آپ تربیت کریں میں بیٹھے ہو ڈکیٹی دی، اچھا آوے نکا تو ہی دی گھر کھڑا کر، کیوں حکا تازہ کر دے ونا پندے کوئی بیڑا نسوار سگڑ جیڑا بال حکے تازے تے گھر کھڑے اے وڈیلا حکے نہ بھن سی تیرے زہرے بیا زہرے پوے سی۔ اولاد کو نیک بناؤ، یہ دنائیے، یہ سرمایہ ہے، یہ خزانہ ہے، جن دی اولاد نیک نہیں تے دیندار نہیں سمجھو ہے بندہ ہی بے اولاد ہے، ان دی اولاد ہے ہی کہنا مرن دے بعد تو جو پیا تھی سی نال تھی سی جیندی ہی دی زندگی گل گئی ہے، زندگی سونی ہوندی ہے جن دی اولاد سونی ہے تے تربیت یافتہ ہے تے آخرت بھی سونی ہوندی ہے جن دی اولاد نیک ہے تے نمازی ہے۔ حضرت لقمان اپنے پوتر کو کیا بیٹھے آدم کیا نہ کیتا کر بولو لا تشرک باللہ، اللہ نال شرک کہیں دی قدر بیٹھے سمجھنن۔ اگر تساں ارے وے میں پوری تقریر دا نچوڑ پیا دسے نہیں مقام مقدی کو میں ساری مغز خوری کی تیرہ تواری تساں اپنی اولاد کو رب دی قدر سکھاؤ، اللہ تواری اولاد دے دلش تواری قدر پا دے سے گال ختم ہے۔ جیڑی اولاد اپنے پیو ماں دی قدر نہیں کرے دی او پیو ماں اپنی اولاد کو اللہ دی قدر کہنے سکھائی ودی۔ اگر ماں باپ اپنی اولاد کو رب دی قدر سکھا دے وے میں ڈنکے دی چوٹ آدھا قسمم باللہ آدھا اللہ ایسی اولاد دے دل اچ پیو ماں دی قدر بلہا دے نہ رہنے۔ تساں کدیں نمازی بنایا نہیں، تساں کدیں توحید سکھائی نہیں، تساں کدیں اپنی اولاد کو حیا سمجھایا نہیں۔ پوتر کو بیٹھا دے چنگے پیسے کمائے کر ہی نہیں ہے کیا، اوے مزدوری تے کیا کر ہی نہیں ہے کیا، محنت کی تھی کر ہی نہیں ہے کیا، نصیحت کیا بیٹا کرنے لا تشرک باللہ اللہ نال۔ یہ ان علماء موجود ہیں ماشاءاللہ جید علماء ساری جماعت دے تے میں ان وانڈت نہیں کٹ سکدا لیکن اتنا ضرور آدھا این آیت دے بعد جڑی اگلی آیت ہے نا وہ حضرت لقمان دی نصیحت نہیں، حضرت لقمان دی نصیحت نہیں، نصیحت کو روک کے جڑے ویلے حضرت لقمان نے نصیحت کی تھی اپنے پوتر کو اللہ نال شرک نہ کیتا کر، گویا کہ اپنے پوتر کو اللہ دی قدر سکھائی ہے، اللہ نے اتنی نصیحت روک کے ایک بھی نصیحت اللہ نے آپ کی تھی ہے، آپ اللہ نے کی تھی ہے نوجوانے کو کیویں
اللہ تعالی نے فرمائے جیڑا باپ اپنے پتر کو میں اللہ کریم دی قدر بیٹا سکھیں گا انجی اولاد کو میں اللہ بھی نصیحت کرنا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ فِصَالُ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ حضرت لقمان اپنے پتر کو بیٹھے آدھے اللہ نال شرک نہ کیتا کر، اللہ دی قدر کی تھی کر۔ اللہ نے اگو جواب دے اندر نصیحت روکیں، تربیت روکیں۔ اللہ نے ایک بھی آیت وچ داخل کر کے اللہ نے فرمایا وَإِنسَانَ جی میں تے کو تیرا ابا میں اللہ دی قدر بیٹا سمجھے رہا، میں اللہ تے کو تیرے ابے دی قدر سمجھے رہا، میڈا بھی شکر ادا کیتا کرتے اپنے والدین دا بھی شکر ادا کیتا کر۔ اگر اینچا سمجھیں لا تشرک باللہ دی تفسیر بن دیئے انشکر لی، لا تشرک باللہ دا تعلق بن دے انشکر لی۔ اے انسانوں میڈا بھی شکر کر جی میں تے کو لقمان آدھا پہ، میرے شکر دا طریقہ ہی ہوئے کہ میرے نال شرک نہ کیتا کر، تے میں بھی آدھا اپنے پیو ماں دا بھی شکر کر، یعنی اپنے پیو ماں نال بھی شریک نہ کر۔ جیڑا مقام ابے دا بن دے او غیرہ کو نہ لے، جیڑا مقام ابے دا بن دے او یارہ کو نہ لے، جیڑا مقام ابے تے اماں دا بن دے او اپنی سنگت کو نہ لے، جیڑا درجہ تیرے پیو ماں دا ہے او درجہ دنیا کہنا تے پاکی لوگیں کو نہ ودا لے۔ جی میں تیرا ابا بیٹھا دے میں اللہ نال شرک نہ کیتا کر، میں اللہ عرش تو آدھوں اپنے پیو ماں نال بھی شرک نہ کیتا کر۔ شرک نہ کرن دا مطلب ہے جی میں تیرے ابے تک آکھے اللہ دا شکر گزار بن، میں اللہ تک آدھا تو اپنے پیو ماں دا شکر گزار بن۔ ایدہ مطلب ہے جڑا پیو ماں اپنی اولاد کو اللہ دی عظمت سمجھاوے، اللہ ایسی اولاد کو پیو ماں دا فرما بردار بنا دے۔ تُساں توحید کرے نہیں سکھائی، انہوں کیا پتا ابا کیا ہوندے، تُساں رب سکھاؤا تے رب تواری اولاد کو اب سکھاویا تے ابے دی قدر سکھاویا۔ کیا خیال ہے، سمجھ آئیے نہیں ہے؟ یہ پہلی نصیحت آوی لا تشرک باللہ، اللہ نال شرک بولو تھک تو نہیں ہویا ہے، میں مکینا جلدی انشاءاللہ۔ چاچے جی دا حکم آ چاچے یعقوب صاحب دا بھی 1.5 گھنٹے کے گھٹ نہیں کرنے، تے میری ذرا طبیعت بھی تھوڑا ناساز دوجا تریجا دی مارے بخار زکام کھانسی موسم دی تبدیلی وال بھی میں کوشش کرے نا انشاءاللہ۔ چلو 1.5 نہ صحیح تو گھنٹے کی نے تو تھوڑا بننا کراس کروں نا، چلو کیونکہ پرتے میں ریڑھ ہے ہی میں سمجھو 1.5 ہی تھیا۔ کیا خیال ہے؟ ہاں وہ دیکھو میرے ذرا اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے ایویں اولاد دی تربیت کر جویں حضرت لقمان بیٹھے کرنے آن آتے بیٹھے آن وے میرا پترا اللہ نال شرک نہ کیتا کر، تساں بھی اپنے پتریں کو توحید سکھاؤ۔ والگو اللہ نے فرمائے تو پیو ماں دی عزت کی تھی کر۔ اور اگو تریجی بات سن ذرا، اللہ پاک نے قرآن کریم میں فرمائے حضرت لقمان اپنے پتر کو بیٹھے آدن کی جی سونی بات ہے، یا بنیا انہا ان تک مثقال حبت من خردل فتکن فی صخرت او فی السماوات او فی الارض یات بها اللہ ان اللہ لطیف خبیر۔ لفظی ترجمہ نہیں کر سکتا، سمجھی ذرا۔ اے میرا بیٹا میں ابے لقمان دی نصیحت ہی تو کو ڈس چھوڑا، وہ ڈس چھوڑا لگ دے تھک آئے ہو تو اپنی اولاد کو ڈسے سو۔ اے پترا جیڑا کام میں کر رہے ہیں وہ دیکھی ذرا سمجھاون دا انداز دیکھ، جیڑا کام میں کر رہے ہیں میرا پترا او بھاویں ذرے برابر کیوں نہ ہوئے، ہاتھ چ پکڑی دا نہیں ذرہ جڑے ویلے روشن دان چوں نکتا کھڑا ہوئے،
چھوٹے تو چھوٹا تیرا عمل کیوں نہ ہوئے، اے میرا پترا بھاویں وہ عمل تو پتھر دے ویچ وڑ کے کیوں نہ کریں، بھاویں تو کہیں کنے لکیں کیوں نہ ودا، تو آکیں ابا کہنی پیادے دا، اماں کہنی پیادے دی، استاد کہنی پیادے دا، کلہیں کیوں نہ وہ کام کریں، پتھر دے ویچ وڑ کے کیوں نہ کام کریں، یا چٹان دے اتے چڑھ کے کیوں نہ کریں، آسمانہ دے ویچ وڑ کے کیوں نہ کرے، زمین غارہ بڑھا کے پے کے کیوں نہ کریں، اے میرا پترا میں ابے دی نصیحت پلے پا، پتھر دے ویچ ویڑیا ہویا کم، آسمانہ دے اتے چڑھ کے کیتا ہویا کم، زمین دے ویچ پے کے کرنالا کم، جتنا مرضی لوگ کے ودا کریں، یاد کریں یاد بے اللہ، اللہ ویچے جڑی طاقت ہے، اللہ تیرا حکم تیرے سامنے آکے رکھ دے سی، پتھران دے ویچ کریں، وات بھی اللہ کے نئے لوگ سردا، آسمانہ دی بلندی تے کریں، اللہ دی نظر کے نئے لوگ سردا، زمین دے ویچ وڑ کے کریں، اللہ دی نظر کے نئے لوگ سردا، ابے کے لوگ سردائیں، اماں کے لوگ سردائیں، رشتہ داریں کے لوگ سردائیں، لیکن اللہ کے نئے لوگ سردا، ان اللہ لطیف خبیر، کالی رات ہوئے، کالی رات کالا پہاڑ ہوئے، کالے پہاڑ تے کالی قویلی تے چیونٹی ٹردی میں بھی ہوئے، اللہ پاک اون چیونٹی تے قویلی دے ٹرن دی آواز کو بھی سن دے، اللہ ان دے دل چاوان علی خیال کو بھی جان داؤں دے، خیال کریں پترا، متا سمجھیں اللہ نہیں پیادے دا، اللہ تیرے ہر عمل کو سامنے کر دے سی، ایدہ مطلب ہے ابا اپنے پتر دی تربیت پیا کرنے جدائیں کیتا کر سوچ سمجھ کے کیتا مسئلہ ہی کہیں نہیں میں میرا پوترا دگ میں نالا کہیں دی کیا مجال ہے، ابا میں اندہ پیام تو میں کو رستے چاٹ مار لیتی نے، چاٹ جو ماری نے تو ونگاں پاتی بدا میں مہندی لائی بدا میں ہتھیں تھے، اے پیو دا نا لجوائی لا دے میں نا دو گوڑا جاؤں، یہ ہون ابا تربیت پیا کرنے، پوتر کو مت پیا سکھیں دے، اتھا ابا اپنے پوتر کو کیا پیا دے، او میرا پوترا کام جیڑا بھی کریں نیت رکھی کر، کون دے دا پہ کون دے دا پہ، ایک مدرسے دی کلاس دا امتحان پیا تھی دا ہوئے، ممتحن مدرسے چگئے امتحان کی نان دی خاطر ہر بال کو ایک مرغی تے ایک چھری پکڑوا دیتی ہے، اتھا زبا کر رہا ہو جتھا کوئی نہ پیا دے دا ہوئے، بال سیانے بھلے ہونن، وہ کوئی گئے کوئی جھات دی آڑ، کوئی دیوار دی آڑ، کوئی گئے کوٹھے کو بانچا کیتے جیتا کوئی نہ پیادے دا ہوئے، سارے مرغی زبا کرن، ایک بال مرغی بھی بچائی ودے، چھری بھی چاہی ودے، سارے کھل دے بین آج توں تا ناکام ہی، سارے سال دی کیتی کرنی چاٹے ہی، پاگالا تے کو کوئی جان ہی لدھی، وہاں گئے تے جو لوگ نہیں پتہ لگ دے ہیں، جھیڑے ویلے استاد دے سامنے آئے، زبا کر رہی ہاں کتھاں باندھ کمریج، تو زبا کر رہی کتھاں فلانی آڑج، کوئی نہ پیا دے دا کوئی نہ، ہاں بھئی تائیں زبا کیوں نہیں کیتی، وہاں کے استاد جی تُساں اپنے فیصلے تے غور کرو، تُساں کیا اتھاں زبا کرنی ہے جتا کوئی نہ پیا دے دا ہوئے، میں باندھ کمرے چگیاں اندروں کونڈی لاون پیوں، میں ریٹھے دنیا اس تا کوئی نہیں پیا دے دا، لیکن اللہ دی نظر کے تنے میں بچ سکتا، جتھاں گیا میں ریٹھے میرا اللہ دے دا پہ، جتھاں گیا میں ریٹھے میرا اللہ دے دا پہ، استاد کے سارے شگرد ناکام ہیں، تو کامیاب ہیں، کیونکہ اللہ کریم دے دا پہ او بچہ کامیاب ہوں دے، او بچہ نیک ہوں دے، او بال بڑا نصیب آنا ہوں دے، جیندہ نظریہ ہوئے رات ہوئے ڈی ہوئے، اللہ دے دا پہ ہی واسطے حضرت لقمان اپنے پوتر کو پیادن جیڑا کم کرے سے اللہ دے علمے چھے، قیامت لنی جڑے ویلے بندے دے سامنے نام اعمال رکھیا ویسی، بندہ اپنے نام اعمال تے نظر مرے سی تے اکسی ہائے مال حاضر کتاب
किताब, क्या थी गए नाम अमाल को, ला युगादिरु सगीरतों वला कबीरतन इल्ला अहसाहा व वजदू मा अमिलू हाजिरा। क्या थी गए हर शय हाजिर आ गई है। हजरत लुकमान दी त्रीजी नसीहत दस छोड़ा सुन दे बैठे हो। पहली नसीहत क्या है? शिरक ना किया गया। दूसरी नसीहत क्या है? जेड़ा काम करें दिया ते वो भी कौन देता पे? बोलो कौन देता पे? तीजी नसीहत क्या है? तीजी नसीहत ते गौर करी जरा, ऐ मेरा पुत्र आके में सलाह नमाज पढ़ी कर। चौथी नसीहत है वामुर बिल मारूफ, अच्छाई दा लोगों को आख्या कर। सतवीं नसीहत है वनहा अनिल मुनकर, बुराई के रोक्या कर। आठवीं नसीहत है वस्बिर वस्बिर, ऐ मेरा पुत्र वस्बिर अला मा असाबा का। जेड़ा कुछ ते को तकलीफ साफ जले नमाज पढ़ से ते लोगों को नेकी दा आख से बुराई को और ऊँवले पीछे तकलीफ आते औसन तब सरे तो सुनने पोसन ताने तो लोग मरे सन नाल बयादन पुत्र पीछे तय क्या करने? सब्र करने। क्या करने? सब्र करने। इन्ना ज़ालिका मिन अज़्मिल उमूर, सब्र करना हिम्मत है। लोगों को बुराई के रोकना हिम्मत है। लोगों को नेकी दा आखना हिम्मत है। ते नमाज दी पाबंदी करना भी हिम्मत है। ये दिलेरी दे काम में ते हिम्मत दे काम में ते नाल फरमांदे मेरा पुत्रा वला तुसइर खत्ता लिन्नास। ए सइर स्वाद ऐन रा, ए उठ जानवर को आदन ओठ वाला जानवर जैसी गर्दन कशे कोई ठोक खड़ा हो ना ते उनकी गर्दन तले ना थी सके। ए मुराद है। ते हजरत लुकमान आदन वला तुसइर खद्दा का, ए ना होवे हर वेले तेरा मुंह सुजा पिया होवे ते तेरी गर्दन वट होवे जे को देखें जिवें खिजे तेरे मुंह ते 12 बजते पे होवे। नहीं, हर कहीं नाल मुस्करा के मिलिया कर, खेल के मिलिया कर, प्यार नाल मिलिया कर, सीने नाल ला के मिलिया कर। ए बुथाड़ नहीं सुजावने बंदे इतना चंद टक्के कहीं के आत वजन जीवन नहीं देने। क्या ख्याल है? जदा ही फजर नाल औलाद को घर दे बाहरों भेजा करो ना तरबियत करके, पुत्र खेल के मिलने सारे को। अच्छा ईमान नाल असा जेड़ा नौजवान खेल के मिले हर कोई आखसी वो चंगे पीऊ दा पुत्र ही होए, इवें आखसन के ना आखसन। ते जेड़ा बुथाड़ सुजाई वंजे ऊको कोई कुछ ना आखसी। जेड़ा पहाड़ा तेरे ते पढ़ी सी तौबा अल्लाह यादो बिल्ला। पुत्र को तरबियत रीति करो। ऐ मेरा पुत्र ई नहीं करना बल्कि क्या करने? वला तमशफिल अर्द मरहा, आकड़ करके भी नहीं चलनी, जमीन ते आकड़ करके भी नहीं चलना। इन्नल्लाह ला युहिब्बु कुल्ला मुख्तालन फखूर। ऐ मेरा पुत्र आकड़ वाले नाल ते शेखी दिखावन वाले नाल अल्लाह मुहब्बत नहीं करदा। वक्सिद फी मशीयक, अपनी चाल च नरमी पैदा कर। वगजुज मिन सौतक, अपनी आवाज च नरमी पैदा कर। इन्ना अनकर लसवात लसौतुल हमीर, उच्चा आवाज़ां गड्डा दी आवाज़ां ते गड्डा दी आवाज़ अल्लाह को पसंद कहनी। जदा ही अलाया करो, धीमा अलाया करो। नर ए तरबियत पे थी औलाद दी। अब्बे दे हो जे पोत्र ऊंचा अलावे समझो तरबियत कहनी, वड्डे जे हो जे छोटे अलावे समझो तरबियत कहनी। समझाया कर उन्हें को कि चंगे अला अलाए करो, चंगी चाल चलिए करो, खेल मुस्करा के चलिए करो। आकर न हजरात औलाद की तरबियत कर वंजो, औलाद को नेक बना वंजो। असल नेक औलाद असल औलाद है। जेड़ी औलाद नेक नहीं ए औलाद औलाद नहीं। जिमें हजरत नूह अलैहिस्सलाम को अल्लाह ने फरमाया हा इन्नहु लैसा मिन अहलिका, ए तेरा नहीं क्योंकि इन्नहु अमलुन गैरु सालिह, ए नेक नहीं। नेक बना गयो ते अपनी आखरत बना गयो। अल्लाह तो दुआ है अल्लाह सारे बालें को नेक बनावे। ऊंची आमीन आखो, ऊंची आमीन आखो। अपने बालें को हाफिज बनाओ, आलिम बनाओ, नेक बनाओ, तरबियत कर वंजो। उन्हें को मुआशरा समझाओ, उन्हें को तौहीद समझाओ, कुरान समझाओ, ताकि जींदे भी साडे वास्ते खैर बरकत दा जरिया बनन, मरण दे बाद भी साडे वास्ते निजात दा जरिया बनन। अल्लाह तुहाको जज़ाए खैर देवे। मैं दोबारा मुबारकबाद पेश करना अपने अजीज़ें को, उन्हें दे वालिदैन को, असातिज़ा को।